السلام علیکم دوستو، کی حال چال اے سجنو، ساتھیو، میرے جان دے ٹوٹیو، ٹھیک او؟ امید کرنا تسی بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں جی تہاڈا اپنا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں تے پنڈ اے جناب پورب کلیر۔ واہ، کیا ایکٹنگ کر رہا ہے، واہ، کیا ایکٹنگ۔ تے میں جناب کھڑا واں امرود دے باغ دے وچ، تے ایتھے جناب لگیاں نیں بڑیاں خوبصورت چھوٹیاں چھوٹیاں گولاں۔ اچھا۔ لال وی تے کالیاں وی۔ تے تہانوں جی دکھاواں گے اپنی ویڈیو دے وچ اج اوہناں گولاں دی صورتحال۔ تے چونکہ اساں رکھیا روزہ، گولاں تے اسی کھا نہیں سکدے، لیکن افطاری واسطے ضرور لے کے جاواں گے، کیونکہ بڑیاں خوبصورت جیہڑیاں گولاں نیں نا۔ ایہہ پچھے درخت لگا چھوٹا جیہا، بھریا جناب درخت فل ہویا گولاں دے نال۔ تے ایتھوں جناب لاہواں گے گولاں تے تہانوں اپنے ولاگ دے وچ دکھاواں گے پنڈ دیاں گولاں۔ کیا کر رہا ہے یار تو؟ مطلب، مذاق ہے کیا؟ ایہہ جناب اسی آ گئے جے گولاں دی طرف، تے ایہہ ویکھ سکدے او۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے جی، زبردست گولاں جی۔ ایہہ ویکھ سکدے او، پورا بوٹا جیہڑا ہے نا، ایہناں دے نال بھریا ہے۔ ایہہ جی تہانوں قریب توں ایہناں گولاں دے جیہڑا وے دیدار کروا دئیے، تہاڈے منہ چ آئے پانی تے میرے نال کرو فرمائش۔ تے میں جناب تہانوں اپنے پنڈ دیاں گولاں جیہڑیاں نا، اوہ کھلاواں گا۔ اچھا۔ میرے نال ہے جی زاہد تے نال ہے طاہر، تے اسی ہن لاہواں گے شتوت تے مزے لاں گے جی شتوت دے۔ ہاں جی، صحیح شتوت دیاں لاہنی گولاں، افطاری کرنی اساں۔ زاہد صاحب سنن ڈئے او؟ ہاں جی بھا جی۔ ہاں جی۔ تے اسی جناب حملہ کرن لگے آں جا کے شتوت دے اوپر۔ تے لاہنیاں آندیاں نیں طاہر؟ ہاں جی۔ لو جی، طاہر کہن ڈیا مینوں لاہنیاں آندیاں نیں۔ تے اسی جناب ایہدے کول لہواواں گے ایتھوں گولاں تے آپی وی نال اتاراں گے تے مزے مزے نال جناب شامی کراں گے افطاری۔ تساں وی روزہ رکھیا اے؟ رکھیا روزہ؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ توں بھائی؟ رکھیا بھا جی۔ ویری گڈ جی، سب نے رکھیا روزہ تے کھا نہیں سکدا کوئی وی، تے صرف لے کے جاواں گے۔ چلو بھائی، ایہہ جے شتوت تے ایدھر جناب کدھر گیا؟ کدھر؟ او جی، او جی، او جی، او جی، او جی۔ لبھ گیا جی۔ ایہہ جی اسی شتوت دی طرف جان ڈئے آں، بچدے بچاندے۔ چلو بھائی، چلو بھائی شہزادیو، ایدھر، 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 ایہہ ویکھو، ماشاءاللہ۔ ایہہ دیکھ سکدے او جی ایہدا پھل، ماشاءاللہ کس قدر ایہنوں پھل جیہڑا اے اوہ لگا اے۔ طاہر چڑھ گیا اتے، زاہد نیچے، تے بوٹا جناب سجیا اے ایہناں شتوتاں دے نال، گولاں دے نال۔ تے ایدھر آ گیا جی دانو ڈاکو۔ دانے، ڈاکو آ گئے، ڈاکو، ڈاکو۔ हे भगवान, ये क्या हो रहा है? मेहरबानी करके मुझे समझाइए, मेरी समझ में कुछ नहीं आ او دانے، او روزہ نہیں او رکھیا؟ نہیں۔ او تیرا زہر سڑے اوئے۔ او ماما کھا نہ، سانوں پہلاں کٹھیاں کر کے دے۔ او دانو۔ او دانو، او دانو، او دانو۔ او یار سانوں دے پہلاں، کی کرن ڈیا دانی؟ ایہنوں اے پوئے ہلکا کد گیا، ایہنوں پتہ نہیں کی ہو گیا دانی نوں اے۔ دانو، آ توں تے روزہ نہیں رکھیا، دس گولاں مٹھیاں نیں کہ کھٹیاں نیں؟ صحیح نیں۔ صحیح نیں تے ضائع نہ کریں۔ لاہ کے دے مینوں، پورا شاپر بھر کے دے۔ نہیں زاہد، پورا شاپر بھرنا چاہیدا۔ ماشاءاللہ جی، میرے اللہ دی شان، اینیاں جناب خوبصورت کالیاں سیاہ جناب شتوت جیہڑے نیں، اوہ شربت نہیں ملدے، شربت اے توت سیاہ، اوہ جناب ایہناں دا ہی بندا وے۔ ایہہ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، ایہناں دا جی بندا اے۔ تھوڑا اگے پچھے وی پھیرنا۔ دیکھو جی، میں لمکیا جے گولے چاچے نوں دین واسطے۔ لیاؤ بھئی، لیا، لیا۔ دیکھو جی بھا جی، میں او جی، او تہانوں۔ او تیری خیر ہوئی اے۔ او نہ لڑو یار، کی کرن ڈئے او؟ اے ویکھ دانو مینوں۔ نہ عدنان، نہ تنگ کر اوہنوں۔ دانو، توں مار کھانی اے۔ ایہہ اتے ویکھو، اتے کی کرن ڈئے نیں، تہاڈی خیر ہوئی۔ اے ڈگ جاؤ گے، ڈگ جاؤ گے، میں کہن ڈیا ڈگ جاؤ گے یار، نہ کرو۔ اوہ تاں میرے والا، میرے والا ہوندا۔ نہ کر یار۔ واہ جی واہ، کیا بات ہے۔ زاہد۔ ہاں جی۔ گولاں تے بڑیاں مزے دیاں نیں۔ ہاں جی، پر اوہ تے کھا نہیں سکدے۔ آہو۔ چل یار، افطاری واسطے تاں کھڑاں گے نا۔ ہاں جی۔ ساڈی اج دی ویڈیو ہو گئی جی مکمل۔ بڑیاں ماشاءاللہ گولاں جیہڑے نا اساں اتار لئیاں نیں۔ امید کراں گے ساڈی ویڈیو تہانوں چنگی لگی ہوئے گی۔ اگر ویڈیو لگی ہوئے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا تے ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا ہے۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ ہمیشہ ہسدے رہو، وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔